ملت دے نوجوانوں اللہ نے بلندیاں دا مالک مصطفیٰ نو بنایا. ایک دن نبی کریم طواف کعبہ کر رہے, توجہ ہے سارے دی. نبی کریم علیہ السلام دے اگے نے ایک پینڈو پہ طواف کعبہ کرے. وہ پینڈو ہے تے مسلمان مگر انہیں اجے کملی والے نو وکھے نہیں, انہاں ڈٹھا ہی کلمہ پڑھ دے ہیں. تے طواف پیا کرے پینڈو, سادہ جے پینڈو تے طواف کردہ نا لبیک اللہم لبیک نہیں پیا پڑھ دا. وہ پڑھ دا ہے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو. یاد رکھو کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا, جڑا دے کے لوے نا انہوں کریم کہندے نے. ایک حبشی آیا میرے نبی کل تے کہنے لگا ایک قیامت نو حساب کتاب کنے لینا ہے؟ حضور نے فرمایا اللہ نے. وہ مسکراندہ ٹور پیا, نبی پاک نے فرمایا انہوں ذرا پکڑ کے لاؤ. وہ آیا نا, حضور نے فرمایا تو میرے کل سوال کیتا ہے قیامت نو حساب کنے لینا ہے؟ میں آکھیا اللہ نے. تو مسکراندہ کیوں گئے؟ تینوں نہیں پتہ جبار قہار ہے, بڑا ڈاڈا ہے. انہیں آکھیا تسی آپ ہی تے کہندے ہو رب کریم ہے. فرمایا ہاں وہ کریم ہے. تے کہندہ کریم ہوندہ ہی ہوئے جڑا غالب آ جائے نا تے بدلہ نہیں لیندہ, وہ معاف کر دیندہ ہے. پتہ نہیں اس پینڈو نے کڑے درد نہ لے گل کی تھی, میرے نبی اتنا روئے کہ حضور دی داڑھی مبارک تھا رو گئی. کریم او ہوندہ جڑا بدلے نہیں لیندہ, معاف کر دیندہ ہے تے دے کے لیندہ ہی نہیں, انہوں کریم کہندے نہیں. پینڈو نالے طواف کعبہ کرے تے نالے آکھے یا کریم ہوئی. اے تساں جنہاں نے کعبے دی زیارت کی تھی اللہ سارے دے نصیبہ چاہے حج بھی کرے, عمرے بھی کرے, طواف بھی کرے. جدو کعبے دا طواف کر دے ہوئیے نا تساں غور کر کے دیکھو اتھے ہر ایک دی اپنی اپنی منشا, اپنی اپنی مرضی ہوندی ہے. کوئی لبیک اللہم لبیک پڑھدا ہوندا ہے, کوئی ربنا آتنا فی الدنیا حسنہ پڑھدا ہوندا ہے. بیٹا بیٹھ جو, اپنی گلاں نہیں کرے بیٹے, توجہ نہ حضور دا ذکر سنو. دوران طواف جنوں جو آندا نا اوہی پڑھدا ہوندا. کوئی پنجابی چ دعاواں, کوئی اردو وچ, کوئی عربی چ, کوئی انگلش چ. لوگاں نے پکڑیاں ہوندیاں نے جڑے انگریز نے, انہاں نوں عربی پڑھنا نہیں آندی, انہاں نے انگلش والے ترجمے والی عربی رکھی ہوندی, او پڑھ. یعنی ہر ایک دی اپنی اپنی منشا ہوندی ہے. میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے سی حج کرن گئے تے ساڈے نا پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی مائی چلی گئی. مائی جدو کعبے دا طواف کرے تے حجر اسود دے سامنے آوے نا تے اس طرح کر کے استلام کرے نا تے آنکھیں ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے استلام کر کے آنکھیں ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر طواف کرے حجر اسود دے سامنے آوے تے کہے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرما دے اساں جدو سارے ارکان ادا کر لے تے مائی نو پکڑ کے کعبے دے سامنے کھلار کے اساں کہا اما اینی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے, او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے جے نا بخشے تے کی کر لیں گی. تے مائی دی اکھاں چ اتھرو تے رو رو کے تے کعبے وال ویکھ کے کہنے لگی میں کی کر لینا ہے, میں تے اونج پی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا, نہیں تے میں مدینے ٹر جانا ہے. اتھے تے وعدہ کیتا ہی وَلَوْ أَنَّهُمْ اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ محبوبہ جڑے گناہگار تیرے بوے آ جان, پھر اساں انہاں وال نہیں ویکھنا, مائیا پھر اساں تیرے والی ویکھنا ہے, تیرے وال ویکھ کے معاف کرنا ہے. تو ہر ایک دی تمنا اپنی او پینڈو طواف کعبہ کرے تے یا کریم پڑھے. اے گجرات جاؤ نا, گجرات تو تھوڑا جا اگے ایک گاؤں ہے, ایک علاقہ ہوندا ہے جندڑ شریف. جندر شریف اتھے ایک اللہ دے ولی گزرے نے, حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ, بہت بڑے ولی گزرے. اے گجرات جنہیں انبیاء دے مزار نے نا, اس سارے انبیاء دے مزارات نو حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ نے اپنے کشف قبور دے ذریعے ظاہر فرمایا سی. یہ حضرت خواجہ گوہر الدین جندر شریف انہاں دا دربار شریف حج کرن گئے. اچھا جی تو سے گئے زیارت کرن, ماشاءاللہ بڑے خوش بخت ہو. او بابا ہے کہ داتا صاحب جدو جاندے سن نا تے اس طرح کر کے نا تے کئی دن مراقبے چ رہنا ہے. نماز پڑھنی تے مراقبہ, نماز پڑھنی تے مراقبہ, جب تک داتا صاحب روحانی طور تے اجازت نہیں سن دیندے کہ جاؤ اتھو ہل دے نہیں سن. ایک دن زیارت کرن گے داتا صاحب تے اتھے بیزار تے
آپ نے مراقبہ کیتا، ایک دن گزر گیا، نماز پڑھی پھر مراقب، نماز پڑھ دے پھر مراقب، داتا صاحب دی زیارت نہیں ہو رہی تھی، اجازت نہیں ہو رہی، دوسرا دن بھی گزریا، تیسرا دن بھی گزریا، مراقبہ کیتا تے داتا صاحب نے روحانی طور تے فرمایا چلو جاؤ آج اجازت ہے ٹرے نا۔ تے ایک مرید نے عرض کیتی حضور اے دو گھڑیاں ذرا کھلو جو میں داتا صاحب نو سلام کراواں تے کٹھے چلنے ہاں۔ آپ نہیں رکے، انہیں پھر عرض کیتی حضور اے دو گھڑیاں ٹھہرو میں اجازت لیواں کٹھے چلنے ہاں، پھر نہیں رکے، انہیں تیسری بار عرض کیتی لاجپال ذرا دو گھڑیاں ٹھہرو میں سلام کراں کٹھے چلنے ہاں، تے آپ رکے پھر بھی نہیں، نالے ٹری جاواں تے نالے فرماندے نے کماریاں نو کی پتہ ہوئے ویائیاں دیاں کی مجبوریاں ہوندیاں نے، جنہ کلمے سائیاں دے نال پڑے ہوں، فرماتے نے کباریاں نو کی پتہ ہوئے ویائیاں دیاں کی مجبوریاں ہوں دیاں نے۔ حضرت ایو خواجہ گہرالدین رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے، توجہ طواف کعبہ کر رہے تھے، درود شریف پڑھ رہے، شیخ القرآن حضرت علامہ عبدالغفور ہزاروی وزیر آبادی رحمت اللہ علیہ آپ دے نال سن کہنے لگے حضور ایک کعبہ ہے اتھے اللہ اللہ کری دیئے تُسی درود پہ پڑھ دیو، تے خواجہ گہرالدین فرمان لگے جی میں عشق دے ویڑے کھلوتا ہوں۔ جدو مدینہ شریف گئے تے گنبد خضرا تے نگاہ پئی تے اللہ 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 کرن لگ پہ۔ شیخ القرآن حضرت علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ نے عرض کی تھی حضور اتھے اللہ اللہ کرنی سی درود پڑھ دیو، اتھے درود پڑھنا سی اللہ اللہ کر دیو۔ فرمایا آکھیا سی نا عشق دے بیڑے کھلوتا، عشق دا اصول ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندہ ہے، فرمایا اتھے او دا یار راضی کرتا رہا اتھے دا یار پہ راضی کرنا ہاں۔ عشق دے اصول ہی اپنے عشق دیاں نا اپنی رمضان اپنی رسماں دیاں نے۔ تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا، عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا، جت جاوے جکا دے عاشق دسر نہ کعبہ تے نہ کربلا بے خدا، جت جاوے جکا دے عاشق دسر نہ کعبہ تے نہ کربلا بے خدا۔ نہیں آج نہیں، آج میں نے سنا بھائی بس آج میری مرضی دی تقریر سن لو بھائی، میں بس اے مٹھی جی حدیث پاک دا مفہوم تو انہوں سنا کے پاس اجازت چاہنی ہے تو ساں وڈی کرنی سویرے بھائی۔ او پینڈو نالے یا کریم پڑے تے نالے نا مڑ مڑ نبی پاک والے ویکھے، کیوں؟ کیونکہ نبی پاک جو دے پچھے یا کریم پڑھن لگ پہ، او پینڈو بڑے غصے نہ نبی پاک والے ویکھے نالے طوافہ کعبہ کرے، جدو حجر اسود چمن گیا تے یا کریم پڑھ دا جاوے، حضور پیچھے یا کریم پڑھ دے جان، آب زمزم پین جاوے تے یا کریم پڑھ دا جاوے، حضور بھی پیچھے پیچھے یا کریم۔ او پینڈو نہ طواف کعبہ کر کے تے ارکان ادا کر کے کعبے دے نال ٹیک لگا کے بڑے غصے نہ نبی پاک والے ویکھے، حضور دے قریب آ کے تے مٹھا جا بول کے فرمان لگے میرے وال انج کیوں ویکھنا؟ پینڈو بڑے غصے نہ نبی کریم نو کہنے لگا کہ ویکھن چاہتے تو شہری لگنا ہے، آج جڑے تسی شہری ہوندے سانو پینڈوانو پینڈو سمجھ کے مذاق کر دیو۔ نبی کریم نے فرمایا نے میں کدے مذاق کیتا ہی نہیں، انہیں آکھیا جی ہون کیتا ہے، نبی کریم نے فرمایا میں تو نکی آکھیا، کہنے لگا اے میں یا کریم پڑھ دا ساں تو بھی میرے پچھے یا کریم پڑھ دا ساں تو شہری ہو کے میں نو پینڈو نو مذاق کرنا ہے، تے دھمکی امید لہجے نال بول کے کہنے لگا ہے میں پینڈو ہاں، میں ایویں شیویں دا پینڈو نہیں۔ نبی کریم نے فرمایا تو کیویں دا پینڈو ہے؟ کہنے لگا ہے میں پینڈو ہاں پر اتھے مکہ شہر چ میری بڑی واقفیت ہے۔ حضور نے فرمایا تیری مکہ چ کدے نال واقفیت ہے؟ کہنے لگا او جڑا مکہ چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولو۔
تھوڑا ہو رولا بولو کدھر نظر ہی نہ لگ جائے سیانے آکھیا کہندے نے جدہ کھائیے او دا گائیے جیڑا لنگر مدینے ہوندا اونچا بولے سبحان اللہ ہو سکتا ہے پینڈ والے سویرے ایک دوجے نو پوچھا ناسی صاحب ہاتھ ہو رہے کیوں کھڑے کروا دے سن میں ممبر رسول سے بیٹھا تو اڑے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ نہیں میں اس واسطے کھڑے کروانا کہ سورہ یاسین چا اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن گے تو میرا دل کردہ جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھے بندہ کی کردہ سی تے ہاتھ کبھے معاف کردے جو بھی کردہ سی جدو کملی والے دا نام آدھا سی میں اچھا ہو کے سبحان اللہ کہندہ سا آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہو یا تے آخی راتی ساڑھے پینے نبی پاک دا میلاد سی میں سبحان اللہ کہندہ رہا عقل قربان کم بپیش مصطفیٰ حضور دی جدو گل بات آوے پھر عقل پھر مال پھر دولت پھر اولاد پھر جان پھر آواز پھر سب کچھ قربان کر دیا کرو کہن لگا کہ او جڑا مکہ چلا دا نبی رہندہ نا میرا بڑا یار ہے اے تو آڑے پرنڈ جدہ یار ہوئے نا علاقے دا تھانے دار علاقے دا ناظم ایم پی اے ایم این جدہ یار ہوئے او بندہ علاقے چا پرنڈ پتہ کی کہندہ ہے میں نے علاقے چا ڈیل ہی کوئی نہیں تھانے دار اپنا یارے ایم پی اپنا یارے اور ایم این اے اپنا یارے اس پینڈوں نو کننا کو مان ہوئے گا کہ خدا دا یار میرا یار ہے نبی کریم نو کہنے لگا وہ جڑا مکہ چا نبی رہندہ نا میرا بڑا یار ہے نبی کریم انہوں پینڈوں نو فرمان لگے پینڈوا او جڑا تیرا یار ہے او ہے کیویں دا ہن پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے وکھے ہی نہیں سوچ کے کہنے لگا یاری میری بڑی ہے پر وکھیا میں کوئی نہیں حضور نے فرمایا سنیا تو ہوگے گا کہنے لگا ہاں سنیا ہے جڑا ایک باری انہوں ویخ لوے نا او دل لباں چو نکل دے لم ارا قبلہو ولا بعدہو مثلہو او دل لباں چو نکل دے سونیا تیرے ورگا سونا نہ کسے ویکھیا تے نہ کوئی ویکھے گا جڑا انہوں ایک باری ویخ لبے دے لباں چو نکل دے مارا ایتو شیئن احسن من رسول اللہ جڑا ویخ لبے وہ کہندہ ہے کہ کأن شمس تجری فی وجہ ہی وہ کہندہ سورج انج جی میں محمد دے متھے چے چمک دائے جڑا ویخ لبے وہ کہندہ ان وجہہو لیسا بے وجہ القداب جڑا ویخ لبے وہ کہندہ ان وجہہو مبارکن جڑا ویکھے وہ کہندہ کأن وجہہو ورقت مصحف وہ کہندہ انج محمد دا مکھ جی میں قرآن دا ورقہ سبحان اللہ اور کنہ کو سونا ہوئے گا آسان کر کے عرض کرا تُسا کوٹھی بنوانی ہوئے تے علاقے دے کسی اچھے ٹھیکے دار نو بلواؤ اللہ تعالیٰ نو عطا کرے تے تُسی آکھو گے یار میں تیرے کو کوٹھی بنوانی اپنی کو کاریگری تے بکھا وہ ایک کوٹھی بکھا کے آکھے گا کوٹھی میں بنائی ابھی میں بنائی اور مسجد میں بنائی اور میں منار بنایا سارا کچھ بکھا کے آخر تے ایک کوٹھی بکھا کے آکھے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں پر انج دی میں کوئی نہیں بنائی یہ میری کاریگری دی اخیر ہے انج دا میں کچھ نہیں بنایا اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا تے آخر چے کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا ایڈا ہی سونا بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا میری ملت نوجوانوں ایڈا سونا بنایا وہ پینڈو کہنے لگا ویکھیا میں کوئی نہیں اونج میں سنے ہیں ایڈا سونا ہے حضور نے فرمایا کڈا سونا آؤ ہن میں سناواں کڈا سونا اللہ کرے میری ملت دے نوجوانوں عشق ہو جائے میرے نبی دے نال اے راتی اٹھ دے آتے سون دے کہن میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی کملی والا وے خواب وچتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے مولانا غلام رسول اللہ پوری فرمان نے پینڈو کہن لگا کی دسائیوں تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں ہیں لڑیاں او دے رام وچ ہورا رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمیں دھاری
दिलानू इंज कट दी जिवें कटारी जिगर दिल बंद माई मिनादा ते बाबल है प्यारी फातिमादा कदीमी शहनशाह आली घराना हुसैनो हसन दा लजपाल नाना जुलेखायो सुनो जे बेख लेंदी कदी पीछे न यूसुफ शामी दे पैंदी सिरों नंगी आउंदी बेचे मदीने जिथे वसदे मेरे आए अरबी नगीने मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अर्श ते जा बैन वाला गुजारा कर लो तवज्जो है जी कहने लगा ओदे दंद मोतियां दियां हिन लड़ियां ओदे रावां विच हूरां रहन खड़ियां मेरे नबी ने फरमाया तेरा नबी बड़ा ही सोहना होवेगा पर मैनू धमकियां क्यों लगा ने कहने लगा तू मेरे बाल वेख के या करीम पढ़दा सा ते मेरा दिल करदा सी कि मैं तवाफ काबा करके ना ते तेरी शिकायत अपने नबी नूं जाके लगावां आ बंदा मैनू मजाक करदा नबी करीम अलैहि सलाम ने फरमाया चल जा ते अपने नबी नूं मेरी शिकायत करके आ हुण ठिकरियां कलाम वाले ते कुर्बो जवार तो होने वाले मेरी तकरीर दा मैं ओ जुमला बोलन लगा कि मेरी सारी तकरीर एक पासे ते अकल्ला जुमला एक पासे नबी करीम अलैहि सलाम ने फरमाया पिंडुआ जा अपने नबी नूं मेरी शिकायत करके आ ते पिंडू एक बारी काबे वाल ते एक बारी हुजूर वाल वेख के कहने लगा काबे दी कसम है मैं तेरी शिकायत अज लगा देनी सी हुजूर ने फरमाया ते जांदा नहीं ते कहंदा जे तू कदे एडा सोहना ना हुंदा जे तू कदे एडा सोहना ना हुंदा ते शिकायत मैं तेरी अज ला देनी सी पता नहीं पिंडू ने किस लहजे नाल गल की थी कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम नु उस पिंडू नाल इन्ना प्यार आया कालियां दिवाली ने पिंडू नु फड़ के सीने दे नाल लगा लिया फरमाया पिंडू आज दा कलमा पढ़ना नबी मैं यो नबी पिंडू दियां चीखां निकल गई उन्हें नबी करीम दे कदम फड़ ले कहने लगा कमली वाले माफी दे दे अद्धी रात वेले उठ के दुआवां करदा रहा या अल्लाह जी दा कलमा पढ़े ओदी दीद करा दे अज दीद होई बेअदबी कर बैठा अर्ज करदा कमली वाले माफी दे दे मेरे नबी ने कदमां तू फड़ के सीने ला लिया फरमाया मैं बादशाह नहीं मैं नबी हां मैं कदमां च झुकान नहीं आया मैं ते नीवियां नूं उच्चा करने आया मैं नीवियां नूं उच्चा करना आया सुभान अल्लाह मैं गल सुनाई दे मैं ना जापान गया ते उत्थे मैं टोक्यो शहर चो गुजर रहा ते मैनू बेली कह लगे आसी साहब ए जिहड़ी सामने बिल्डिंग है ना बड़ी बुलंद जी इनू दुनिया पूरी दुनिया चो वेखण आउंदी है मैं कहा जी इस बिल्डिंग विच की है उन्हें आख्या इस बिल्डिंग का नाम है सनराइज आसमान ते जो पहली सूरज की किरण निकलती है ना वो दुनिया च सब तो पहले इस बिल्डिंग ते पैंदी है ते लोग आसमान ते इस बिल्डिंग ते खलो के ना ते सूरज की पहली किरण वेखण वास्ते आउंदे ने ते आओ तुहानू बखाईए आख्या यार मेरे को इन्ना वेला नहीं फिर कदे सही मैं गुजर गया उन्हें मैं जो बिल्डिंग देखी तो बड़ी उच्ची बड़ी बुलंद उत्थे
کہ میں نے سمجھ آئی کہ جڑا آسمان دا سورج ہے نا وہ جب پہلے چمکدا ہے نا تو دی پہلی کرن او دنیا دی بلند ترین عمارت تے پیندی ہے یہ مطلب ہے او جڑا سورج ہے نا وہ پہلے اچیاں نو روشن کردا ہے پھر وہ دی روشنی زمین والا ہوندی ہے تے نیویاں چیزاں روشن کردا ہے پر او جڑا مدینے دا سورج ہے نا وہ پہلے نیویاں نے چوک کے اچا کر کے تو بلندی عطا کردا ہے کیونکہ ورا فرمایا سونیا بلندی دے ہی تینوں دیتی ہے تو جنہوں دل کرے بلند کر دے اس پینڈو نے میرے نبی سینے لا کے فرمایا جا پینڈوا تیرا تے محمد دا اجبادہ رہا میں قیامت نو جنت نہیں جانا جب تک تیری باں پھڑ کے نال نہ لے جاواں میں تیری شفاعت کر کے تینوں نال لے جانے ادھر جب میرے نبی پینڈو نہ گلپ کر رہے تو ادھر جبریل آگے تے آ کے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ پینڈو نہ جنت دے وعدے کری جاندے ہو پر میں قیامت نو لوگوں کو کوئی حساب کتاب بھی لینے نے اللہ پینڈو نو کہندہ ہے کہ میں ذرا حساب کتاب لینا نبی پاک تو پینڈو نو کہنے لگے جبریل کھلوتے نے اے اللہ دا پیغام لے کے آئے نے اللہ کہندہ میں تیرے کو حساب کتاب لینا ہے پینڈو کوئی ایڈا پینڈو تے سادہ جی کہنے لگا کملی والے فکر والے کیڑی گل ہے رب نے میرا صاحب لینا میں بھی رب دا صاحب لینا حضور نے فرمایا اور رب دا حساب کون لبے کہنے لگا میں لینا حضور نے فرمایا پینڈوا تو رب دا کی حساب لبے گا سنو ٹھیکریا کلام والے ہو پینڈو کہنے لگا کملی والے ہوں جو قیامت نو تو ساں اتھا ہی ہونا ہے فرمایا جی میں اتھا ہی ہونا ہے کہنے لگا پھر میں انہوں فکر کوئی نہیں تو کھلو جائی سونے میرے کول تے رب نہ گل میں آپ پہ کر لوں گا میں رب نال کوئی حساب کتاب کرنا ہے حضور نے فرمایا پینڈوا کی حساب کرے گا تے پینڈو پتہ نہیں کیڑے لہجے چ بولیا تے کہنے لگا میں قیامت نو رب نو کہنا یا اللہ تولنا ہی تے تول کے ویکھ لے گننا ہی تے گن کے ویکھ لے ناپنا ہی تے ناپ کے ویکھ لے کہ میرے گناہ بہت نے کہ تیری رحمت بہت ہے وہ پینڈو نے اس لہجے نہ گل کی تھی میرے آقا اینا روئے کہ سرکار دی رو رو کے داڑھی مبارک گلی ہو گئی اچانک جبریل دوبارہ آگئے تے آکے عرض کی تھی کملی والیا اللہ فرماندہ تو نہ رو سونیا تے اس پینڈو نو کہہ دے کہ اللہ کہندہ تو ساڑھا صاحب نہ لیں اسی تیرا صاحب نہیں لیں تو ساڑھا حساب نہ لیں اسی تیرا حساب نہیں لیں دے پتہ لگ گیا میرا ماہی جنو چاہوے بلند کر دے پاہمیں وہ پینڈو ہوئے پاہمیں وہ کالا ہوئے پاہمیں وہ پڑھ ہوئے وہ کس طرح دا بھی ہوئے جڑا یار نو پسند آجے نا اللہ فرماندہ محبوبہ بلندی دے تینو دیتی ہے جنو تیرا جی کرے تو بلند کر دے میرے ملت دے نوجوانوں دونوں عالم میں تجھے مقصود گر آرام ہے ان کا دامن تھام لے جن کا محمد نام علامہ اقبال دی روح تو پکار پکار کے کہہ رہی ہے کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں پھر بھی لوح بھی تیری تے قلم بھی تیرا اپنی تقدیر آپ ہی لوح تے لکھ لیں کیونکہ قلم تیرے ہاتھے چھے میری ملت نوجوانوں پر شرط ہے کہ کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں حضور دے بن کے رہو ان اے بیلی بار بار میں نے کہہ رہے ہیں کہ حضرت دائیہ قلبی والا واقعہ ادھر بھی فرمائش آ رہی لمبا واقعہ میں ویسے تقریر مکمل کر چکے ہیں اپنی ان میں 2 منٹ تو واقعہ سنا دینا پھر کدے آیا تو میں تفصیل سنا دے مانگا حضرت دائیہ قلبی 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کی دیا رسول کریم کل کلمہ پڑھن واسطے آئے تو رو رہے نبی کریم نے فرمایا کیوں رونا ہے محسن خوشبو والے بیٹھ جا بیٹا ذرا تھوڑی دیر میں تقریر کر لگے اکھیا سید عالم 70 بچیاں دفن کر آیا تو کیا میری بھی بخشش ہوگی نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھیا تینوں معافی ہے عرض کی تھی کو گناہ نہیں رب نے معاف کرنا فرمایا سونا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں تجارت لی کئی سال لے چلیا تے بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لوی تے بیٹی ہوئی تو زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تو کئی سال دے بعد آکے میں گھر دا دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھول کے میں نے پوچھ لی تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں نو پیوں تے بڑے مان ہوندے چھوٹی عید گزری نا تو سا اپنے گھر اے معائنہ کیتا ہوئے گا وکھیا ہوئے گا کہ بچی پاویں گھر جو چھوٹی ہوئے یا جوان ہوئے عید تے کپڑے خریدن دیواری آوے تو کدے ویرہ نو نہیں کہہ دیا کہ بھائی کپڑے لے دیو ابو نو کہہ دیا ابو جی میں نو کپڑے لے دیو تیاں دا مان باپ ہوندے اتجا کسے یتیم کو لو پوچھ باپ کی ہوندے
نہیں تو عید والے دن اپنے پنڈ دے قبرستان جا کے ویکھی جدو لوگ نویں کپڑے پا کے عید منا دے ہوندے نا اور جنہ دے ماں پہ ٹر گئے وہ گھر نہیں ہوندے وہ قبرستان بہ کے روندے ہوندے کوئی ماں دی قبر تے کوئی باپ دی قبر تے ماں پہ دی قدر پوچھنی تے عید والے دن قبرستان وچ جڑے روندے ہوندے نے انہاں نوں پوچھی ماں پہ دی قدر کی ہے بچی نو اپنے باپ تے خورے کنا کو مان سی انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی سونیا میرے لبوں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری اللہ نو جفا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی جاماں دی جان ہے عرض کی تھی سونے ماں بیوی نو پوچھے کون ہے عرض کی تھی کہ کملی والے بیوی نے کہ تیری بیٹی ہے سونے بیٹی دی صورت میرے نال مل دی ہے دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نال لگا کے رکھے آئی اپنی بیوی نو اکھے تیار کر دفن کرے آواؤ کوئی میں نو بیٹی دا باپ رہے اکھیں عرض کی تھی سونے دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا میں تے تیری راواں ویکھ دی رہی آؤ بڑے چاواں نال پال دی رہی آؤ عرض کی تھی کملی والے بیوی نو دھکا مارے آؤ بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا آجا نان کے چلنے آجا بازار مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والی آ جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا چھویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی میں قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں لکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں تے بابا مرینا میں تے تینوں باجاں مار دی رہی ہوں تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دھیاں وادائیوں دیاں نے عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی آئی عرض کی تھی سونے ترس نہ آیا مٹی پاندہ رہے آؤ بچی دیا خریبے لایا آؤ انہیں روکے آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گی آؤ کہن لگی ربا میں سنے ہیں تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والے آ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار داڑی تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی
یا قلبی دوسری باری گل سنائی تے کملی والے فرمایا ایک باری پھر سنا. 3 باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے. نبی کریم نے فرمایا جنہوں رب 2 بیٹیاں دے وے. ایک حدیث چ فرمایا 3 بیٹیاں دے وے. ایک حدیث چ فرمایا جنہوں رب 2 بہناں دے وے. فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے. جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی. حضور آئے ساریاں بلندیاں آئیاں ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بنیا نیک بیوی جنت دی ساتھی بنی بہنہ تے بیٹیاں جنت دی راہداری تے جنت دی ٹکٹوں بن گئیاں. اے سارا فیضان ورفانا لکا ذکرک والے محبوب دے. اللہ تعالیٰ سالی سب دی